السلام علیکم۔ اج میں گیا منڈی تے تہانوں پتہ کہ دھنیا بڑا مہنگا اج کل۔ تے میں آکھیا یار، اوہ دکان والے نوں، دھنیے والے نوں کہیا، میں آکھیا یار، تھوڑا جیہا نا دھنیا پا دے۔ جدوں اوہ بڑی ساری گٹی سی، اوہ گٹی اوہنے لیا کے نا چک کے تے اوہنے اوہ چھری نال اوہدا سیبا کٹیا۔ اوہ جو کٹ کے تے اوہنے گٹی کھولی، اوہدے وچ اینی ساری مٹی دا میزائل بنا کے اوہدے وچ رکھیا ہویا، اوہدا وزن زیادہ کیتا ہویا دھنیے دا۔ اوہ میں کہیا، بھائی، ایہہ وچ کی رکھیا؟ کہندا، جی میں تاں نہیں رکھیا۔ میں کہیا، توں کھولنا آ، تیری گٹی آ، توں ہی رکھیا ہونا۔ کہندا، نہیں جی، میں نہیں رکھیا، ایہہ زمینداراں نے رکھیا، زمینداراں نے وزن ودھایا۔ اوہ دیکھ کے یار مینوں وی بڑا دکھ ہویا۔ اوہ وی بندہ پریشان ہو گیا۔ کہندا، یار، اج کل ساڈی ایہہ حالت آ کہ اسیں ایہہ دھنیے نوں معاف نہیں کردے تے اگے اسیں کی کراں گے؟ تے دیکھ لو کہ اوداں اسیں کہنے آں کہ ساڈے جیہڑے حکمران آ، اوہ بڑے نیک پاک ہون، اوہ بڑے چنگے ہون، تے اسیں جناب ہر گندا کم، جیہڑا گھٹیا توں گھٹیا کم اسیں کرنوں باز نہیں آؤندے۔ تے اس واسطے سانوں اس چیز تے سوچنا چاہیدا کہ اسیں اپنے اللہ نوں حاضر ناظر جان کے کہ تھوڑا جیہا اپنی زندگی دے بارے سوچیے، اسیں کی کردے آں۔ تے بس میں آخر تے ایہی دعا کراں گا کہ اللہ تعالیٰ سانوں ہدایت دیوے، آمین۔ اچھی لگی تے اک مٹھا جیہا لائک لازمی کر دیو تے اور جناب اپنی رائے دا اظہار کمنٹ سیکشن چ لازمی کرو اور جناب چینل نوں وی سبسکرائب کر لو تاکہ ساڈی ہر آن والی ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ بہت شکریہ، اللہ حافظ۔